السلام علیکم، کی حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کرنا میرے سارے فرینڈ ٹھیک نیں۔ تے اج دی ویڈیو دا آغاز کرنا۔ تے ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے وی میرے دوست، میرے ویر میرے چینل تے نویں آئے نیں، چینل نوں جلدی جی نال سبسکرائب کر لو تے بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دیو۔ تے میں آیا آپدے دوست ڈاکٹر سیف اللہ کولے۔ تسی دیکھ رہے جو پچھے پانی لا رہے نیں تے چلنے آپاں وی کنوں پانی لاندا پیا۔ تے کیونکہ نہر وی آئی ہوئی ہے تے ایہدے توں پچھنے آں وی پانی دی تینوں کنی اینی ضرورت پے گئی ہے، جیہدی وجہ توں ٹیوب ویل چلا چھڈیا ایہنے۔ چیک کر سکدے میرے مگر۔ ہاں جی سیف اللہ، کی حال نیں بھائی؟ اللہ شکر بھائی جان، ٹھیک ٹھاک۔ ہور طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا احسان۔ کیویں ٹیوب ویل چلائی کھلا ایں یار؟ یار، نہر دی واری تھوڑی لیٹ سی۔ ہاں۔ ایہہ پانی والے پٹھا سکی جاندے نیں۔ صحیح۔ ایہہ پٹھا نواں بی بیٹھا، فیر منگا لیا اک۔ صحیح۔ ایہہ بی بڑا مہنگا، 2000 کلو منگا بیٹھا ہے۔ ایہہ کیہڑا؟ ایہہ پروٹین خوراک ناں ایندا۔ صحیح۔ پٹھا چنگا ماشاءاللہ ہے۔ دودھ بڑا دیندے، لیکن داتری نال وڈھیندا، داتر نال نہیں وڈھیندا۔ صحیح، داتریاں نال وڈھیندا۔ داتری نال وڈھیندا۔ صحیح۔ داتر نال نہیں وڈھیندا، داتر پچھے پے جاندا۔ صحیح۔ دودھ بڑا، ماں جان بڑا شوق نال کھاندا ہے۔ صحیح۔ میرے تاں مک جاندا، پتہ لگ جاندا۔ ایہہ جی ڈاکٹر سیف اللہ بھائی نیں تے ساڈے قریبی دوست نیں تے ایہہ ماشاءاللہ پانی لا رہے نیں تے ایہہ ڈاکٹر یعنی کہ جانوراں دے ڈاکٹر نیں، ٹیکہ وی رکھدے نیں تے ویسے وی اگر کوئی جانور بیمار ہووے تے اوہدا وی علاج کردے نیں۔ ایہناں نے ٹیوب ویل چلا چھڈیا تے ایہناں نے آہ جیہڑا تسی چارہ ویکھ رہے جے، میں تے ایہدا ناں نہیں آندا، عجیب ہی چارہ، پروٹین گراس، یعنی کہ کوئی نواں چارہ چلیا تے ہاں، ایہہ چارے دا ایہہ فائدہ وی اگر ایہہ تسی مال نوں استعمال کرو گے نا تے ایہدے نال جانور دودھ بڑا دیندے نیں۔ تے دوسری گل ہے جانور صحت مند رہندے نیں، بیماری توں وی بچدے نیں، ایہدے یعنی کہ بڑے ہی فائدے نیں۔ تے باقی آہ تسی دیکھ رہے جے، تھوڑا نیواں کر تے وکھا ایہناں دوستاں نوں۔ ایہہ ایویں لگدا جیویں ویکھن والا آہندا وی خورے مرک ہی ابھری کھڑی، لیکن ایہہ مرک نہیں ہے۔ ایہہ کنے دناں تیار ہو جاندا ہے؟ ہاں، ایہہ بھائی آکھ رہے نیں، بھائی سیف اللہ آکھ رہے نیں۔ صحیح۔ صحیح۔ 20 دناں چ تیار ہو جاندا ہے۔ اوہ ویکھ سکدے تسی، آہ وڈھیا تے پچھوں وی تیار ہو گیا۔ ایہہ جی کیارا ہن بھریا گیا تے ہن کیارا چینج کرنا ایہناں نے، جا رہے نیں ہن حقے تے، ہن کیارا چینج کرنا ہے۔ ایہہ ویکھ سکدے تسی، ایہناں نے برسیم وی بیجی ہے، تقریباً 2 کنالاں ہیگی ہے کاسنی تے برسیم، اوہ اسپیشل ایہناں نے بیجیا مال واسطے۔ ایہہ بارہ ماسہ ہوندا نا؟ تے ہاں، یعنی کہ آکھ رہے نیں وی برسیم توں دو لور نا ودھ دے دیندا ہے۔ تے ایندا اک ہور بڑا فائدہ وی اگر سردی جنی مرضی پوے نا، جیہڑی ہوندی نا برسیم، اوہ تاں رک جاندی ہے۔ تے لیکن ایہہ جیہڑی چیز ہے نا، ایہہ نہیں رکدی۔ ایہہ یعنی کہ سردی چ وی نا۔ تے ماشاءاللہ تسی ویکھ رہے جے ڈاکٹر صاحب نیں، یعنی کہ ڈاکٹری دا کم وی کردا ہے تے دوسری گل ہے محنت وی کردا ہے۔ ایہناں نے فصل وی بیجی ہوئی ہے۔ آہ ایہناں دی کنک ہے ایس سائیڈ تے۔ ایہہ نہیں وی ایہہ کلے ٹیکے ہی رکھدا ہے، زمیناں نوں وی ٹیکے ٹوکے رکھ دیندا ہے۔ زمیناں دا ٹیکہ رکھن دا مطلب ایہہ وی یعنی کہ محنت وی کردے نیں بھائی، ایہہ نہیں وی ساری دیہاڑی موٹر سائیکل تے مجھاں نوں ٹیکے رکھے، گاواں نوں۔ تے بڑے اچھے بندے نیں، ایہناں دا اخلاق بڑا زبردست ہے۔ تے جائز مناسب کم کردے نیں۔ ایہہ نہیں وی 1500 والا ٹیکہ 2500 چ ٹھوک دتا تے 3000 والا ٹیکہ 5000 چ ٹھوک دتا، نہیں، جنے دا یعنی کہ ٹیکہ بس جائز مناسب جیہڑا ایہناں دا یعنی کہ حق بندا ہے، اوہی لیندے نیں۔ تے بڑے اچھے بندے نیں۔ تے اللہ ایہناں دے کاروبار چ برکت پاوے۔ تے تسی ویکھ ہی رہے جے ماشاءاللہ ڈاکٹر صاحب بڑے محنتی نیں، خود کم کردے پئے نیں۔ تے کئی ڈاکٹر ہوندے نیں، اوہ کم دے نیڑے نہیں جاندے، فیر 2 سالاں بعد اوہناں دا ڈھڈ ودھیا پیا ہوندا، فیر اوہناں نوں شوگر ہو جاندی، فیر کئی کئی بیماریاں لگدیاں نیں۔ تے جیہڑے اگر ڈاکٹر حضرات ویڈیو ویکھ رہے نیں، اوہناں نوں چاہیدا وی جیویں ایہہ ڈاکٹر صاحب کم کر رہے نیں، ایہناں دے پیٹ وی چیک کرو، ایں نال لگیا پیا کر کر تے گوڈیاں تے کھالے چھانگ چھانگ تے۔ تے ڈاکٹراں نوں چاہیدا وی ویہلے نہ بیہن کرن، کم وی کرن۔ جدوں تسی کم کرو گے، یعنی کہ آپدی جسم دا تھوڑا بہتا زور لگاؤ گے، ایکسرسائز کرو گے تے تہاڈا پیٹ ہے جیہڑا اوہ آٹومیٹک نال لگ جائے گا۔ جدوں تسی ویہلے رہو گے، اوہدے نال فیر تہانوں پتہ ہی ہے کافی بیماریاں پھیل جاندیاں نیں۔ تے ساڈی ویڈیو تہانوں اگر اچھی لگی تے سانوں کمنٹ کر تے ضرور دسیا جے، تے ساڈے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ بہت شکریہ دوستاں دا۔